جدوں قیدی ہوئے نے 10 محرم نو اے شیری بھی نال ہے آ گیا بلدے مامورا میں بلدے مامورا دی منزل دساں سیداں دے بچے پیاسے نے پانی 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 اے شیری اٹھ کے کہندی بی بی اگر اجازت دیو جدو لوٹی پئی سی نا تے اے مندری میں والاں چ چھپا لی سی اگر کہو تے میں مندری شہر چ ویچ کے پانی لیا کے سیداں دے بچیاں نو پیاواں سمجھ آ رہی ہے اے انگوٹھی میں ویچ آواں تے پانی لیا کے پیاواں ادھروں اے چلی ادھر عزیز ستا آیا اے عیسائی سی خواب وچ عیسیٰ علیہ السلام مل دین فرمایا تو مخملی بستر تے ستا ہے تے آخری نبی دی اولاد پیاسی ہے جاؤے شربتاں دے جگ لے کے جا انہاں نو پانی پیا یہ ان خواب وچ ہی پہ پوچھدا ہے کہ میرے تو واقف نہیں تے میں انہاں دا واقف نہیں کس طریقے نال پانی پیاواں فرمایا جا جدو جگ پار کے تو گیٹ تے جائے گا نا ادھروں بوہا کھڑکے گا تے اے دا نام شیریں ہوئے گا اے تیری ہون والی بیوی ہے پاکاں دی کنیز ہے جا او دے نال جائیں پہلے جا کے حسین دے سر نو سلام کہیں اس سر کٹے ہی چو وعلیکم سلام دی آواز آئے گی شاہ جی اے اٹھے آئے انہیں پانی دا جگ پھرے آئے آیا دروازے تے اے پوچھتا منتقل باپ کون ہے شیریں ہیں وہ حیرانوں کو پوچھ دیئے تینوں میرا نام کنے دسے انہیں کہا جنہیں تینوں بھیجے آنا انہیں مینوں نہ دسے ہون تو مندریاں نہ ویچ مینوں واپس لے چل ایسے طرح واپس لے چل ایک واری مینوں حسین دے سر کو لے جا جدو گزرن لگے نا تے زنجیراں تے رسیاں چے جکڑیا امام سجاد بیٹھا فرمایا میرے بابے دے سر نو سلام پھر کہیں پہلے کلمہ پڑھ آئے ہے انہیں کلمہ پڑھے فرمایا ہون کو سلام انہیں جدو سلام کیتا ہے تو حسین دے سری چو آواز ہے موسیٰ تے بھی سلام ہوئے تیرے تے بھی سلام بولوئے جنہ دے سر کٹی کے یاد رکھن گلنا وہ بول دے جدو واپس ہوڑے آئے سرکار سجاد فرمان دے انہیں او عزیز اجے تیرے خواب دی تعبیر مکمل نہیں ہوئی اے پوچھتا مولا کیویں فرمایا پانی دے چلی آئے او گل سن تینوں دسیا سی خواب وچ کسے نے تیری شادی ہوئے گی شیریں بیٹا اور آئیں جیڑے اپنے غم بھول کے تے کنیزاں دے ویاہ راج کر دے جان ہائے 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 اے نہیں مدینے والے سید